بسم الله الرحمن الرحيم. آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. کوئی بن گیا رونق اکھیاں دی، کوئی بنیا رونق اکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی گرمی ریت تے تھل چلیا، کوئی بھولیا مقصد ایتھے آمن دا، کوئی کر کے مقصد حل چلیا. میرے ویر مسافر خانہ ہے، کوئی اج چلیا تے کوئی کل چلیا. ہمہ قسم دی حمد و ثنا درود السلام تو بعد صاحب و ساتھیوں دوستوں بزرگوں نوجوان ویرو بھائیو، اللہ احکم الحاکمین دی رحمت اور توفیق دے نال میں تسا احباب دے سامنے اج سیدنا یوسف علیہ السلام دے قصے دا آغاز کرنا چاہنا اور سورہ یوسف دی تفسیر نو مختصراً تہاڈی خدمت اندر گوش گزار کرن دا ارادہ لے کے آیا ہاں. اللہ مالک دے حضور دعا ہے اللہ میرا تہاڈا مل بیٹھ کے جمعۃ المبارک دا فریضہ ادا کرنا اپنی بارگاہ عالیہ دے اندر شرف قبولیت دے نال نوازے. میرے بیرو بھائیو، اس سورہ یوسف
12ویں پارے دے اندروں شروع ہوندی تے 13ویں سپارے دے اندر یہ سورت مکمل ہوندی، اور اللہ پاک نے اس سورت دے اندر اس سورت دا آغاز بھی 12ویں پارے تو کیتا ہے، اور اس سورت دے رکوع بھی 12 تے جنہ دا تذکرہ کیتا ہے او بھائی بھی 12 ہی سن۔ 12 بھائیاں دا 12ویں سپارے دی سورہ یوسف دے 12 رکوعاں اندر تذکرہ کیتا ہے اللہ پاک نے۔ اور میرے ویروں، اے سورہ یوسف ایدیاں 111 آیتاں نے، 1600 ایدے کلمات نے، اور سورہ یوسف نے 7166 اے حرف نے۔ اللہ پاک نے اس سورت نو میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے کس ویلے نازل فرمایا ہے، یہ دی وجہ کی بنی؟ آؤ پہلے اس بات نو سمجھ لئیے۔ ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کولوں ایک دن کسے نے آ کے سوال کیتا۔ بعض مفسرین نے لکھے ہیں یہ سوال یہودیاں دی طرفوں کیتا گیا، اور امام بخاری نے صحیح البخاری دے اندر نقل فرمایا ہے کہ اللہ دے پاک پیغمبر دے صحابہ نے ایک دن نبی علیہ السلام کو پوچھے آپ سونے آپ کریم ابن کریم کون ہے؟ نبی علیہ السلام نے پوچھا کریم کون؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان لگے جڑا متقی ہوئے پرہیزگار ہے او کریم۔ صحابہ نے سونے آپ ساڈا اے مقصد نہیں، اسی پوچھنا چاہنے آپ عزت دے اعتبار نال دنیا تے کیڑا کریم ہے؟ نبی علیہ السلام نے فرمایا کریم ابن کریم تے ابن کریم حضرت یوسف علیہ السلام نے مقصد کی آپ بھی چنگے، باپ بھی چنگا، دادا بھی چنگا تے پردادا بھی چنگا۔ اے چنگیاں دی لڑی چوں ابراہیم علیہ السلام، پھر اسحاق علیہ السلام، پھر یعقوب علیہ السلام، پھر یوسف علیہ السلام، یہ ساری لڑی اللہ نے چنگی بنائی ہے۔ اور حضرت یوسف علیہ السلام دے متعلق یہودیاں ایک سوال کیتا کہ اللہ دے پیغمبر جی سانو دسو اے کنعان دے اندر پیدا ہونے والے حضرت یعقوب علیہ السلام کنعان چ رہندے سن، اور پھر انہاں دا پورا خاندان تے یوسف علیہ السلام سمیت اے مصر دے اندر کیویں پہنچ گئے؟ اوتھے جان دی وجہ کی بنی؟ ایک تے اے وجہ، دوسری امام ابن کثیر نے تفسیر ابن کثیر اندر، اور امام قرطبی نے تفسیر قرطبی دے اندر یہ بات لکھی کہ حضرت یعقوب علیہ السلام نو حضرت یعقوب علیہ السلام دی اپنے بیٹے یوسف علیہ السلام دے نال جدائی پینا اور انہاں دا مصر چ جانا، یہ دی دو وجہ نے۔ ایک وجہ تے بیان کی تھی کہ حضرت یعقوب علیہ السلام ایک دن اللہ کو دعا کرن لگ پے، دعا کی تھی، دل چ خیال آ گیا اللہ نے میرے باپ اسحاق علیہ السلام نو حضرت یعقوب علیہ السلام نے دعا کر رہے ہیں میرے بابے دی بڑی شان ہے، حضرت اسماعیل علیہ السلام دی بڑی شان ہے، حضرت ابراہیم علیہ السلام دی بڑی شان ہے جی اللہ کو دعا کر دیتی، کہنے لگے اللہ سونے میرے باپ دی بڑی شان ہے، اللہ تو میرے چاچے نو یا تائے نو سیدنا اسماعیل علیہ السلام نو بڑیاں شاناں دتیاں نے، اللہ تو میرے دادا جی ابراہیم علیہ السلام نو بڑی شان دیتی ہے، اللہ سونیا اے شانہ مینوں بھی دے چھڑ تے میری اولاد نو بھی عطا فرما دے۔ مفسرین لکھ دینے بس اوقات بندے کول انیاں نیکیاں نہیں ہوندیاں، پھر اللہ اپنے بندے نو ازمائشاں چ مبتلا کر دیندے نے، امتحاناں چ پا کے اپنے بندے نو بڑا مقام دے دیندے نے۔ ایک وجہ کہ انہاں دی دعا دی وجہ تو ازمائش آ گئی، تے دوجی مفسرین نے اے وجہ بیان فرمائیے ایک دن اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام تہجد دی نماز پڑھ رہے سن، نبی سارے تہجد گزار ہوندے نے، اللہ سانو بھی توفیق عطا فرمائے۔
اللہ دے سارے نبی تہجد گزار ہویا کردے نے۔ حضرت یعقوب علیہ السلام تہجد پہ پڑھتے سن، کولی حضرت یوسف علیہ السلام لیٹے سن دے۔ حضرت یعقوب علیہ السلام نو اللہ نے 12 بیٹے دیتے سن، 12 پتر، 10 بیٹے، ایک بیوی بچوں 2 بیٹے، دوسری بیوی بچوں حضرت بنیامین اور حضرت یوسف علیہ السلام۔ یہ دونوں بیٹے اللہ نے اماں جی روئیل دی اندروں عطا فرمائے سن۔ 10 بیٹے اللہ نے حضرت یعقوب علیہ السلام نو دوسری بیوی جو دیتے سن، تے جیڑے 10 سن دے وہ بڑے نوجوان، اچھے لمبے قداں والے، ایک کاروبار کرنے والے، بڑے بڑے جوان سن۔ یوسف علیہ السلام چھوٹے سن دے، دوسری بیوی جو سن حضرت بنیامین بھی چھوٹے سن دے نام۔ ایک دن حضرت یوسف علیہ السلام نال بابا جی نو محبت بڑی ہے، ہر ویلے اپنے کول ہی بٹھائی رکھ دے سن، انہاں نو اپنی نظراں تو جل نہیں سن ہون دیندے نام۔ حضرت یعقوب علیہ السلام تہجد دی نماز پڑھ رہے سن، تہجد پڑھ دیا ہویا انج کر کے پتر ستے پے نے خراٹے مارنے شروع کر دیتے نے۔ حضرت یعقوب علیہ السلام دی کال جڑی رب نال ملی ہے، اللہ نال جڑی کال ملی، وہ کال ادھروں کٹی گئی، دل چ خیال آ گیا میرے پتر یوسف علیہ السلام نو، میرے بیٹے یوسف نو کی ہو گیا؟ محبت بڑی سی، دل چ خیال آ گیا اللہ اینو کی ہویا ہے، اے انج کیوں کرن لگ پیا ہے؟ اے ایک واری، دوجی دفعہ، تیجی دفعہ بار بار دل چ خیال آیا، اتوں آواز آئی او میرے یعقوب نبی، جڑیاں کالاں میرے نال ملدیاں سن، جڑیاں محبتاں تیرے دل چ میریاں سن دیاں، اج او دے درمیان یوسف بھی آ رہا ہے، یا پھر 40 سال لیے پتر دا منہ نہیں ویکھ سکے گا۔ اے دوجی وجہ لکھی، اے 2 وجہ بنیاں پر کیف اللہ پاک نے، اللہ اکبر دیاں قدرتاں تے وہ آپ ہی جاندا ہے۔ انہیں مصر نو آباد کرنا سی نا، جدوں کسی علاقے نو آباد کرنا چاہے نا، میرے رب دیاں قدرتاں، جی انہیں مکے نو آباد کروانا سی تے اپنے نبی اسماعیل نو تے چھڑا دیتا بچپن اندر، تے جے میرے رب دے ارادے بنے مصر نو آباد کرن دے، مصر دے لوگاں نو نبی دین دے، اللہ نے یوسف دی ایک کہانی بنا دیتی، بچپن جییں جدا کھیل بنایا کہ اپنے پراواں دے ہتھوں ہی وکدا وکاندا مصر جا پہنچے۔ میرے ویر برکیف دسن دا مقصد دے وے، اللہ پاک نے حضرت یوسف علیہ السلام دا واقعہ اپنے پیغمبر تے یہودیاں دا جواب دے دیاں نازل فرمایا کہ اللہ دے نے اسی دسنے ایک کنان جو مصر کیویں گئے سن، پورا خاندان مصر کیویں پہنچے ہیں، سونیا تواڈے کولوں پوچھ دے نے، سنو نا اسی اپنے قرآن چ واقعہ بیان فرمان لگے جے۔ الف لام را تلک آیات الکتاب المبین۔ سونے نبیاں ایک ساڑیاں حکمت والیاں واضح کتاب دیاں آیتاں نے جیڑیاں سی پڑھن لگیاں نام انا انزلناہ قرآنا عربیا، میرے محبوبا اسی قرآن نو تواڈے تے عربی زبان چ نازل فرما دیتا ہے۔ قرآن اسی عربی چ نازل کر رہے ہیں، عربی دے اندر اے دیاں 2 وجہ، ایک وجہ کہ مکے دے لوگ بھی عربی سن، میرے پیغمبر بھی عربی سن دے۔ امام ابن کثیر نے نا ایک ضعیف سند نال اے بات لکھی، جڑا بندہ سورہ یوسف ہمیشہ پڑھتا رہے گا نا اللہ انہوں جان قدر دی سختی تو بچا لے۔ سند تے کمزور، لیکن خالد بن مہتان رحمت اللہ علیہ بہت بڑے محدث نے، انہوں نے بات لکھی جنت اندر اللہ اپنے جنتی نواباں نو سورہ یوسف پڑھن دا حکم دین گے،
اللہ کہن کہ میرے بندے ہو یارا یوسف علیہ السلام دے متعلق جڑی میں صورت اتاری سی نا او میرے نبی دی صورت پڑھو. ایک قصہ اللہ نے بڑا ہی سونا بیان فرمایا. اللہ نے واقعے قرآن چ سارے ہی سونے بیان کیتے نے لیکن اس واقعے دے شروع تے فرمایا نحنو نقص علیک احسن القصص. سونیا نبی اسی سونا قصہ بیان کرن لگے ہاں. اے بڑا پیارا قصہ جے اور اسی عربی زبان چ تواڈے تے نازل فرما رہے ہیں. عربی زبان دی وجہ بھی میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے مکے دے لوگوں او مکے دے لوگوں سنو نا احب العربان سلاسل عربیاں نال عرب دے لوگاں نال تین وجہ تو محبت کریا کرو. تین وجہ دی بنا تے انہاں نال پیار کریا جے. کیوں سونیا نبیا انج لگدا جویں میرے پیغمبر سانو کہہ گئے سن دے نام لے انی عربیون. میرے پیغمبر فرماندے نے پہلی وجہ وے مینوں رب نے تہاڈا نبی بنایا تے عربی بنایا. سانو عربیاں نال محبت ہے. ساڈے نبی عربی سندے انہاں دی زبان عربی. میرے پیغمبر فرماندے نے وال قرآن عربیون. میرے امتیو اللہ نے قرآن بھی تانوں دیتا ہے تے عربی دے اندر دیتا ہے. اور میرے پیغمبر فرماندے نے او میرے جنتی نوابوں او میری امت دے لوگوں لے کلام اہل الجنت عربیون. تیجی بات آج جنت دے اندر جدو جنتی جوان جان گے تے ساریاں دی زبان عربی ہوئے گی. عربیاں نالے نہ وجہ تو محبت کریا کرونا. میرے رب نے سورہ یوسف نو عربی اندر نازل فرمایا اور انی پیاری یہ سورت. ایک دن میرے پیغمبر بیت اللہ دے اندر بیٹھ کے یہ دیاں تلاوتاں کر سندے. بعد نے لکھیا ہے مدینے جو واقعہ پیش آیا ہے مسجد نبوی دے اندر میرے پیغمبر سورہ یوسف دیاں تلاوتاں فرما رہے سندے. ایک یہودی آ گیا نا ایک یہودی بندہ آیا. ان ہبرم من الیہود یہودیاں دا بہت بڑا عالم مسجد نبوی اندر آیا. آ کے آیا جدوں میرے پیغمبر علیہ السلام دے قریب گیا نام داخل علی النبی فوافقہ یقرأ بسورۃ یوسف. میرے پیغمبر کول گیا نام میرے نبی سورہ یوسف دیاں تلاوتاں فرما رہے سن. اے کہن لگا سونیا اے سورہ یوسف تواڈے ہتھوں کتے تواڈے ہتھی کتھوں آئی ہے اے واقعہ تسی کتھوں لے آئے. میرے پیغمبر فرماندے نے اللہ نے جڑا قرآن میرے تے نازل کیتا ہے واقعہ اللہ نے اس قرآن دے اندر نازل فرمایا ہے. اے واپس چلا گیا جا کے اپنے یہودیاں نو کہندا ہے جویں ساڈیاں کتاباں اندر اسی یوسف علیہ السلام دے متعلق واقعہ پڑھ دے سان دے اج میں سن کے آیا محمد صلی اللہ علیہ وسلم اپنے قرآن چو واقعہ پہ پڑھ دینے اور بڑے پیارے انداز نال پڑھ رہے نے. یہ واپس آ گئے یہودیاں دی جماعت نو اکٹھیاں کر کے لے کے آیا نا آ کے اندر سونے او جناب یوسف علیہ السلام دا واقعہ جڑا اللہ نے تواڈے تے اتارے ہے ذرا سناؤ نا. میرے پیغمبر قرآن دی سورہ یوسف پڑھیے جن یہودی آئے سن دے اللہ نے ساریاں نو ایمان نصیب فرما دیتا ہے. اے واقعہ میرے رب نے آونا سورہ یوسف دی تفسیر دی طرف آئیے واقعے دا آغاز کریے. حضرت یوسف علیہ السلام کون نے نام جنہ دے متعلق اللہ پاک نے 12 سپار 12ویں پارے اندر 12 رکوعاں دی سورت نازل فرما کے 12 پراواں دے تذکرے فرمائے نے. اللہ پاک فرماندے نے اذ قال یوسف لابیہ یا بطنی رائت احد عشر کوکبا. حضرت یوسف علیہ السلام ایک دن اپنے بابا جی کو لا کے بہ گئے. امام ابن کثیر نے الجمال والکمال اندر قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ نے
اے بات لکھیے اللہ دے نبی جناب یوسف دی عمر 17 سال ہے، بعد کہندے نے 12 سال ہے، اور ایک روایت اندر 7 سال ہے۔ اللہ دے نبی چھوٹی عمر ہے، 7 سال دی عمر ہوئے گی یا 12 سال دی عمر، اپنے بابا جی کو آ گئے، اور امام قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ کہندے نے کہ اس وقت 17-18 سالاں دا بچہ ہی ہوندا سی، جوان نہیں سی ہوندا۔ اس وقت دی عمر کیونکہ عمرہ زیادہ ہوندا سن، زیادہ عمرہ ہون دی وجہ تو 18-20 سال دی عمر چ بچہ ہی شمار کردے سن، ادو چھوٹی عمر ہویا کر دی۔ حضرت یوسف علیہ السلام اپنے بابا جی کو آ کے بہ گئے نام آندے نے ابا جی او میرے ابو جی اذ قال یوسف لے ابی، سونے یاد کرو ویلے جدو ساڈا نبی یوسف کہہ رہے سن ابا جی انی رایت احد عشر کوکبا، بابا میں 11 ستارے تے چند تے سورج نو راتی خواب دے اندر ویکھیا اے، مینوں سجدہ پہ کردے نے۔ حضرت یوسف علیہ السلام آندے نے بابا میں آ چیزاں ویکھیاں نے نا، اے مینوں سجدہ کر رہے نے۔ حضرت یوسف علیہ السلام دا جدوں خواب سنیا، یعقوب نبی سن اللہ دے نبی بڑے سیانے ہوندے جے نام، اللہ دے نبی یعقوب ڈاڈے سیانے سن، پتر دا خواب سنیا تے سمجھ گئے اللہ نے میریاں دعاواں سن لیاں نے، اللہ نے جویں مینوں چنیا نام ایویں رب میرے پتر یوسف نو اپنا نبی بنان والے نے۔ پیو نو تے پہلے ہی جناب یوسف نال محبت بڑی سی، تے جدوں دین دی گل سنی نا، جدوں اے خواب سنی نا، جدی تعبیر بن دیے کہ میرے پتر یوسف نو اللہ نبی بنان گے، اللہ اینو چنن گے نا، اللہ اینو نبوتاں دین گے، باپ واسطے کڈی فخر دی بات ہوندی ہے۔ اے کوئی چھوٹا جہا اعزاز نہیں کہ اللہ جی دے پتر نو نبی بنان لگے ہون۔ حضرت یعقوب علیہ السلام نے جدوں اے خواب سنی نا، کہن لگے قال یا بنیا لا تقصص رؤیاکم علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین۔ حضرت یعقوب علیہ السلام کہن لگے ہو میرے پتر یوسف اے خواب اپنے ویرانو نہ دسیم، اے بھائیاں نو خواب نہ دسیم، ابو جی گل کیے میرے جناب حضرت یعقوب علیہ السلام کہندے نے او پتر یوسف گل اے تیرے پرام ہے تے تیرے ویر نے، پر شیطان انسان دا دشمن ہے، کوئی پتہ نہیں حسد دلاں چ پا کے انہاں نو تیرا دشمن نہ بنا دے۔ شیطان دا دا لگ جاندا ہے، شیطان دا دا لگن تے آوے تے نبیاں دے پتراں تے لگ جاندا ہے۔ ایتھے لوگ آندے نے فلانے حاجی صاحب دا منڈا او انج دا نکلیا ہے، فلانے نمازی دا چھور انج دا، فلانا ویکھیا جے فلانے مولوی دا پتر کہ جا، اللہ آندے نے تسی انہاں دیاں گلاں کردے ہو، شیطان دا دا لگے تے نبیاں دے پتراں تے لگ جاندا ہے۔ حضرت یعقوب علیہ السلام آندے نے بیٹا شیطان دشمن ہے بندے دا، حسد پیدا نہ کر دے وے، او دل چ کوئی غلط خیال نہ پیدا کرتے۔ پھر نبی نو پہلے کچھ محسوس ہو رہا سی کہ میرے پتر جڑے نے بڑیاں عجیب نظراں نال ویکھدے نے، کہندے نے میرے بیٹے اپنے ویراں نو خواب نہ دسی، انہاں نو خواب نہ دسی۔ تے اگلی قرآن دی ایت دس دیے اللہ پاک فرماندے نے ساڈے نبی یعقوب نو پتہ لگ چکیا سی وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَىٰ آلِ يَعْقُوبَ كَمَا تَمَّهَا عَلَىٰ أَبَوَيْكَ مِن قَبْلُ إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ إِنَّ رَبَّكَ عَلِيمٌ حَكِيمٌ۔
خواب سن کے ہی سمجھ گئے سن میرے پتر میرا رب تینوں نبی بنائے گا، میرے رب نے تینوں چنیا نام جی میں رب نے میرے حضرت یعقوب علیہ السلام دی اللہ اکبر تیرے بابے نو اور حضرت اسحاق علیہ السلام دی اولاد نو چنیا، میرے پتر رب تینوں نبی بنائے گا، میرا اللہ تینوں بڑا عالم بنائے گا، تینوں دین دا علم دے گا، تینوں نبوتاں دے گا، لیکن بیٹا اجے خواب بیان نہ کریم، اے خواب ویرانو نہ دسیم۔ اللہ اکبر بعد کہندے نے حضرت یوسف علیہ السلام اپنے ویرانو اے خواب دس پیندے سن تے بعد کہندے نے اجے کوئی نہیں دسی، گل ہو رہے وے ایک دن سارے ویر خواب تو بغیر ہی ایک پرا دے گھر اکٹھے ہو کے بہ گئے، اوتھے جمع ہو کے آپس میٹنگاں کرن لگ پے تے میٹنگ کس گل تے ہو رہی ہے؟ لقد کان فی یوسف و اخوتہ، لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین۔ سارے براواں دے بارے اللہ دے بڑے سوالاں دے جواب اسی رکھے نے، سوال کرنے والے واسطے بڑے جواب نے۔ اے جدوں سارے کٹھے ہو کے بہ گئے سن، اذ قالوا لیوسف واخوہ احب الی ابینا احب الی ابینا منا ونحن عصبہ۔ اللہ دی قسم قرآن ایت ایت پڑھ دے جاؤ، ہر ایت اندر حضرت یوسف علیہ السلام دا نام پہ آمدا ہے۔ اللہ نے 24 مرتبہ اپنے نبی جناب یوسف دا کلی سورہ یوسف دے اندر نام لے آئے، 24 مرتبہ حضرت یوسف دا نام آیا جے سورہ یوسف اندر۔ اللہ کہندے نے اذ قالوا لیوسف واخوہ احب الی ابینا منا ونحن عصبہ، آپس مشورے کر رہے نے، آندے نے کاروبار کریے تے اسی، جانور چرائیے تے اسی، پیسے کمائیے تے اسی، اللہ اکبر گھر خرچہ لیا کے دئیے تے اسی، پر جیڑیاں نظراں نال ساڈا بابا یعقوب اپنے پتر یوسف نو ویندا ہے انہاں نظراں نال سانو نہیں ویندا۔ شیطان دا ڈر لگ گیا، حسد دی پہلے ہی اگ بلی سی کہ اے ویلے بیٹھے کھاندے رہندے نے ساڈا بابا، حالانکہ اسی کما کے لیا کے دینے آم، اے محبتاں ساڈے نال کرنیاں چاہیدیاں نے، اے پیار ساڈے نال بہتا کرنا چاہیدہ ہے، لیکن ساڈا باپ لگدا ہے بڑھاپے دی وجہ تو سری غلطی دے اندر چلا گیا ہے، ساڈے باپ نو سمجھی نہیں آ رہی، ساڈے نال محبت دی بجائے ویلے بیٹھے یوسف نال محبتاں بہتیاں کر دینے۔ اللہ جاندا جے جدوں شیطان دا داں لگ جائے، جدوں حسد دی اگ بل پوے، اللہ اکبر اللہ تے بھراواں دے دل چ بل پیندی ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے 18 پتر سن دے 18، اور ایک دا نام محمد بن حنفیہ رضی اللہ تعالی عنہ۔ ایک دن کسے انہوں کہا او محمد تیرا بابا علی تینوں جنگاں چ گھلدا ہے اور حسن و حسین نو اپنے کول رکھدا ہے، تینوں ہمیشہ موت دے منہ چ گھلدا ہے، حسن و حسین نال بہتی محبت کردا ہے، تے علی دا پتر سی میرے تواڈے دماغاں ورگا نہیں سی، بڑا سیاںا بندہ، بڑا ہی دنا بندہ۔ حضرت محمد بن حنفیہ رضی اللہ تعالی عنہ رحمت اللہ تعالی علیہ کہن لگے او سن اللہ دے بندیاں، جڑے میرے بابا علی نے حسن و حسین او دیاں اکھاں نے تے میں اپنے باپ دے ہاتھ واں، او دیاں اکھاں نے میں اپنے بابے دے ہاتھ واں، اکھاں دا کام ہور ہوندا ہے ہتھاں دا کام ہور ہوندا ہے۔ کہن لگا میں اپنے بابے دے ہاتھ واں، مینوں اپنا میرا باپ ہاتھ دے طور تے استعمال کردا ہے، او میرے باپ دیاں اکھاں نے انہاں نوں اکھاں دے طور تے استعمال کردا ہے، اکھاں اپنا کام کردیاں نے ہاتھ اپنے کام کردا ہے، ایدے وچ پریشان ہون دی لوڑ کوئی نہیں۔ میرے وین حسد دی اگ بل پوے نا، حسد دی اگ بل پوے، بھرا بھراواں دے دشمن بن جاندے نے۔ اللہ اکبر، گوانڈی
گوانڈی دا دشمن بن جاندا ہے۔ اللہ پاک فرما رہے ہیں آپ کو جناب یوسف علیہ السلام بھائی سکے نے تے حسد دی وجہ تو برا دے دشمن بن بیٹھے نے نام۔ اللہ اکبر اللہ تے مولانا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے امتیو تسی حسد نہ کرے آجے، تسی حسد نہ کرے آجے، کیونکہ حسد کرن دی وجہ تو بندہ مومن دیاں نیکیاں انج کر کے حسد مکا دیندا ہے، کھا جاندا ہے، جویں سکیاں لکڑیاں نو اگ جلا کے راکھ کر دیندی ہے۔ حسد بندے دیاں نیکیاں پلے نہیں جے چھڈدا، حسد کرن والا اپنا آپ ہی نقصان کر بیندا ہے، اپنا آپ ہی گواہ بندا ہے۔ اور کسے صاحب دل نے بڑی پیاری ترجمانی کی تیم کہندا عزت کسے دی ویکھ نہ سڑیا کر، او عزت کسے دی ویکھ نہ سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے بھریا کر، نہ ویکھی کم شریکاں دے، سکھ مل دئی نال نصیباں دے۔ اور گل بڑی پیاری کہندے محل ویکھ کے جھگی ٹامی نام، محل کسے دا ویکھ کے جھگی ٹامی نام، ایویں اپنا آپ گوامی نام، ایویں اپنا آپ گوامی نام، سر غیراں اگے جھکامی نام، کیوں او کوئی وڈنا او کوئی وڈنا جو کچھ بیجاں گے، سکھ مل دئی نال نصیباں دے۔ اور کیوں کرنا ہے میری میری تم، آخر بننا ہی قبر دی تیری تم، کیوں کرنا ہے میری میری تم، آخر بننا ہی قبر دی ڈھیری تم، ایویں چھڈ دے ہیرا پھیری تم، آجا بچ او آجا بہ جا بچ مسیتاں دے، سکھ مل دئی نال نصیباں دے۔ میرے ویر گل دور نہ چلی جائے، اللہ اکبر حسد دی اگ جے بل پوے، قاضی اللہ دے ایک بڑے پیارے بندے مولانا عبدالسلام بستوی دہلوی رحمت اللہ علیہ نے ایک حکایت لکھی ہے۔ اللہ اکبر کہندے نے ایک بادشاہ دے دربار دے اندر ایک عالم بندہ لوگاں نو واز کردا ہے، تبلیغ کردا ہے، اللہ اکبر بادشاہ دے سامنے اور روزانہ تبلیغ کردا ہے، واز کردا ہے، قرآن پڑھدا ہے، بادشاہ دے نال محبت بڑی کردا ہے، او دی عزت بڑی ہے، سارے احترام کردے نے۔ تے ایک بندے دے دل چ اگ بل پئی نہ سدی، او آندا اے دی بڑی عزت ہے، اے دا بڑا احترام ہے۔ کئی باز کرن والیاں نال لوگ نفرت کرن لگ پیندے نے، کئیاں نو حسد ہو ہی جاندا ہے، اے دے کول چنگی گڈی کیوں ہے، اے دا انج دا مکان کیوں ہے، اے دی ایڈی عزت کیوں ہے، نا نا ایویں نہ کریا کر۔ اللہ اکبر اے دے دل اندر اگ بل پئی، اللہ والے نو کہندا ہے میں تیری دعوت پکانا چاہنا وا، ایک دن آنا میرے گھری دعوت کھایا۔ اللہ والے نو اپنے گھر بلایا، اے درویش بندے نو اس عالم بندے نو انہیں کچا لسن کچا تھوم کھلا دیتا ہے یا پیاز کھلا دیتا، اور ادھر آ کے بادشاہ نو کہندا ہے او جڑا مولوی ہے جڑا تبلیغ کرنا آندا ہے، بادشاہ جی او کہندا ہے مینوں بادشاہ سلامت کولوں بدبو آندی ہے، نہیں یقین تے اج کول بلا لیا جے، ادھر اینوں لسن کھلا دیتا ہے، ادھر بادشاہ دے دربار چوں آیا ہے، بادشاہ قریب بلایا، انہیں اپنے منہ تے کپڑا رکھ لیا کہ کدھرے میرے منہ دی سمیل بادشاہ نو نہ آ جائے۔ بادشاہ دے دل اندر اے جناب جڑی انہیں بات پائی سی او دے چ مزید شک پیدا ہو گیا کہ تے واقعی مینوں ویکھ کے منہ تے کپڑا رکھ لیندا ہے، انہیں رکا دے دیتا ہے، ایک رکا دیتا کیا فلانے وزیر کو لے جانا۔ اللہ اکبر یہ اللہ والا رکا لے کے نکلے ہیں، اگوں حاسد مل گیا، کہنے لگا کدھر جا رہے ہو، کہنے لگا فلاں بادشاہ نے فلاں وزیر دے دربار چ بھیجیا ہے،
کیا رکا لے جا میں انہوں دین واسطے جا رہا ہاں انہوں پتا سی بادشاہ جنوں بھی رکا لے کے دیتا ہے کوئی نہ کوئی انعام ہی دیتا ہے کوئی جگیر دیتی ہے کوئی تحفہ دیتا ہے اے رکا کیوں نہ ہوئے میں لے جاواں وہ کہندا اللہ والیاں اے رکا تو رہن دے چلو میں لے جانا وا وہ کہندا جے تو ایویں راضی ہے تے تو لے جا اندروں پڑھ کے کسی نہیں ویکھیا نام وزیر دے دربار چ چلا گیا اوتھے لے جا کے اینے حاسد نے اور رکا وزیر نو دیتا ہے وزیر کھول کے پڑھیا اوتے لکھیا ہے وے آ بندہ رکے والا جدو تیرے دربار چ آ جائے ایدا سر قلم کر دیں ایدی چمڑی لا کے او دے توڑی بھر کے میرے دربار چ کر دیں نام اے بندہ اوتے پہنچیا جس ویلے وزیر نے کیا تینوں قتل کیتا جانا ہے کہنے لگا میں تے آریتن کسے دا رکا لے کے آیا سام اے میرا نہیں ہے اے میرا نہیں ہے وزیر کہندا رکے اوتے لکھیا رکے والا ہی بندہ ہوئے گا تینوں ہن چھڈ نہیں سکدے اینوں گرفتار کر کے ایدی جناب چمڑی لا کے توڑی بھر کے بھیج دیتی ہے اگلا دن ہویا ادھر جناب بادشاہ دے دربار اندر درویش بھی آ کے تبلیغ شروع کر دیتی ہے اللہ والا بھی تبلیغ کر رہا ہے اور بادشاہ دے جس ویلے ویکھیاں تے حیران ہو گیا کہ تینوں رکا دیتا سی او کیتھے او کہندا ہے فلاں بندہ لے گیا اونی دیر نو دی جناب او دی لا او دی چمڑی بھی پہنچ گئی نا بادشاہ نے پوچھا گل کی ہے او کہن لگا بادشاہ سلامت گل لے دسن والے نے آخر تے لکھیا بسا اوقات حسد کرن والا اپنی اگ چ آپ ہی جل جاندا ہے اپنا آپ ہی نقصان کر بیندا ہے ادھر ویکھی جناب یوسف علیہ السلام دے پرا اے نبی دے پتر نے نبی دے پوترے نے نبی دے پڑپوتے نے دادا بھی نبی باپ بھی نبی اور جناب او پردادا بھی نبی اللہ اکبر اللہ ایک نبی دے پرانے اتنا پیارا ماحول نبیاں دے گھر چ پیدا ہون والے لیکن دل چ حسد دی اگ بل پئی نام ایسی اگ بنی اپنے ایک بھرا دے گھر بہ گئے کہن لگے از قالو لا یوسف واخوه وحب الى ابینا منا ونحن اسبام انا بانا لفی ضلال مبین ایک بھرا دے قریب بہ کے مشورے پہ کرتے ہیں کمائیاں اسی کرنے آم مزدوریاں اسی کرنے آم خرچے گھر دے اسی لیا کے دینے آم یوسف ویلا بیٹھا کھاندا ہے چھڑی نظراں نال ساڈا پیو نو ویندا ہے سانو نہیں ویندا او دے نال بہتیاں محبتاں کردا ہے ساڈا پیو تے شاید بڑھاپے دی وجہ تو سری غلطی اندر ہے اے گمراہی اندر چلا گیا ہے ساڈا پیو تے اونج ہی بھول گیا ہے ہن تے ہن پتہ ہی نہیں لگدا کیڑی گل کرنی ہے تے کیڑی نہیں کرنی اے پتر اپنے باپ نبی دے بارے انج دیاں گلاں پہ کہندے نے اللہ دا قرآن انہاں دیاں گلاں بن کے زمین تے آیا ہے میرے ویر اللہ پاک فرماندے نے اے مشورہ کرن لگے ہن پھر کی کرنا چاہیے کیویں گل بنے گی ایک بول کے آندا ہے اقتلوا یوسف اقتلوا یوسف ابی ترہو ارضا یخلو لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین ایک کہندا ہے او کرنا کی ہے اپا یوسف نو قتل ہی کر دئیے یوسف نو مار چھڑیے یوسف نو قتل کر دئیے وڈا پرا جدا نام یہودا مفسرین نے لکھیا ہے اوہاں دا نام ویرو قتل بڑا بڑا گناہ جے قتل نہ کریا جے آخر اپا نبی دے پتراں آپا کیوں قتل کریے نہ قتل نہ کریے ایڈا بڑا گناہ وہ کہندے نے جے قتل نہیں کرنا تینو دیس نکالے دے چھڑیے نام کسے کنویں چ چھڈ آئیے وہ کہندا بابے دا پتر وہ دے کولوں جا کے کسے کنویں چ سٹ کے آ جانا اے بھی بہت بڑا مینوں گناہ معلوم ہوندا ہے ویرو اے گناہ بڑا بڑا ہے بڑا ہوندا ہے گناہ بہت بڑا ہے لیکن اے سارے اگوں بول کے آندے نے وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ پریشان کیوں نہ اسی کیڑے روز ہی گناہ کرنے نے ایک غلطی کران گے بعد چ اپاں نیک بن جانا شیطان مت مار دیندا ہے نا کدی بندے دی آندا ایک ہی غلطی نہ کر لے پھر توبہ کر لاں ایک غلطی کر لے الا من تابا
میرے رب آندے نے لوگوں میں توبہ دی کر قبول کرنا وا جدے کولو بھول بھلیکھے غلطی ہو جائے جیڑا غلطی کرن دی توبہ دی نیت غلطی کرے میں رب او دیتے سخت ناراض ہو جانا وا بندہ ارادہ کر کے غلطی کرے میں ارادہ کر کے غلطی کرے کہ میں نو رب نے بعد بخش دینا ہے اس پاپی نو کی پتہ ہے بعد توبہ نصیب ہونی ہے کہ نہیں ہونی اسی طرح ہی کدھر جان نہ نکل جائے کی پتہ ہے اوویں ہی مر جائے کی پتہ توبہ دا موقع ملے کہ نہ ملے شیطان نے بھی ایتھے مت مار دیتی ہے آندا ہے او نبی دیو پترو کی ہویا ہے ایک غلطی کرنی ہے او دو بعد اپاں توبہ کر لاں گے وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ اپاں نیک بندے بن جانا ہے پہلے بھی تے نیکیاں کری دیاں نے بعد بھی نیکیاں کران گے ایک گناہ ہے بخشوا لواں گے او دیاں معافیاں منگ لان گے اللہ اکبر اللہ جدوں مشورہ ہو گیا نا اپنے بابے کول اٹھ کے آ گئے آ کے اندر قال قائل منهم لا تقتلوا یوسف والقوه فی غیابۃ الجب اے مشورہ طے پا گیا آپس معاملہ بن گیا کرنا کیے کہندے نے مارنا نہیں ہے میں اپنے بڑا کہندا ہے میں اپنی اکھاں دے سامنے چھوٹے دا قتل نہیں ویکھ سکدا چلو انج کر لو انہوں کسے کنویں وچ سٹ آؤ کسے کنویں وچ چھڈ آؤ اللہ اکبر اللہ جو ہوئے گا میں تو بعد ہوئے گا نا میں اپنے سامنے انج نہیں ویکھنا چاہندا اے مشورہ طے پا گیا آ گئے اپنے ابو کول آ کے اندر کالو یا بانا شامی مشورہ ہویا ہے تے رات نو کٹھے ہو کے بابے کول آ گئے کہنے لگے بابا یا بانا مالک لا تامنا لا یوسف بابا ویراں تو وڈا بھراواں تو وڈا رشتہ کیڑا ہے سانو یہ سمجھا تے صحیح ساتھوں وڈا اے دا خیر خواہ کون ہے گل تے صحیح ہے کہ ویراں تو وڈا بھائیاں تو وڈا رشتہ کوئی نہیں دنیا چ ماپیاں تو بعد سب تو وڈا رشتہ ہوندا ہے تے بندے دے بھرا ہوندے نے بھرا بھراواں دیاں باواں ہویا کردیاں نے یہ تے الگ گل ہے کہ ساڈے معاشرے اندر اج مادہ پرستی دا دور ہے تے ویری ویراں دیاں باواں پہ پندے نے اللہ اکبر تسی کہو گے یہ کوئی سنی سنائی گل تھوڑے دن پہلے نا میں اکھاں نال ویکھیا جے سامنے پرانے کانے نا سٹاپ دے اوپر لڑائی ہوئی پتہ نہیں میں جا کے موٹر سائیکل روکی پتہ نہیں کون لڑ پے نے ریسکیو دی گڈی 11 بائی کھڑی سی تھوڑے دن پہلے تے جنہیں ماریا نا انہوں پکڑی کھڑے سن دو بندے دو لڑکے لڑے سن تے ایک گڈی چ لٹا کے نا تو کہہ کی رہا ہے اینو چھوڑ دیو دوسرے پکڑ کے کھڑے سن بھی انہیں بھائی انہوں ماریا تے لڑکے دی لت توڑ دی ٹانگ ٹوٹ گئی تو اگو وواتی سی اور ایڈا سیانا کہنے لگے میرا بھائی ہے توڑ دی تو توڑ دی کہنے لگے میرا بھرا ہے توڑ دی تھی میں دو میں توڑ دیا تو انہوں کی تراز ایتھے تے بھرا بھراواں دے ہتھی آپ لتاں باواں بھنتے نے وہاں دا میرا بھرا ہے ہسپتال لے کے جا رہے ہیں تے بڑے فخر نال کہہ رہے ہیں میرا بھائی ہے نا میں نے توڑ دی تو توڑ دی کون ہے مجھے پوچھنے والا لیکن ادھر اللہ دے نبی آنکھیں آندے پہن نے نبی یعقوب کول ہوندے پتر پہ آندے نے ابا جی سانو دسو ویراں تو وڈا رشتہ کیڑا ہے بھائیاں تو وڈا رشتہ کیڑا ہے تسی یوسف نو کیوں کوری بائی رکھ دے ہو ایویں اداس اداس ہی رہندے نے نہ کدی باہر نکلدے نے نہ کھیلن جاندے نے بابا ساڈا دل چاہندا ہے اسی اپنے ویر نو اپنے نال لے جائیے ساڈا بھی بھرا ہے اسی دے نال چاہ پورے کریے اینو کھلائیے اینو جناب نال لے کے جائیے اے کھاوے پیوے اے کھیلے کودے ارسلو مانا غدیم یارتاں یا لب بابا ساڈے نال کل دے اے کھیلے گا اے دوڑے گا اے جناب فریش ہو کے آئے گا اے دا دل لگ جائے گا اے ساڈا ویر ہے اسی سارے دے سارے پرا 10 ویر 10 دے پرا جوان جوان ابا جی وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اسی دی حفاظت کران گے اسی دے نال اینو کنڈا نہیں لگن دیندے کہ اللہ جاندا ہے بابے نو اینا اعتماد چ لیا اینا اعتماد چ لیا حضرت یعقوب علیہ السلام دے منہ گل نکل گئی کہنے لگے پتروں قال انی لا یحزننی ان تذهبوا به واخاف ان یاکلہ الذئب پترو
جتھے جنگل سے جاندے جے نا بکریاں لے کے اتنے بگیاڑ بڑے نے بھیڑیے بڑے نے شیر بڑے نے مینو ڈر ہے تسی کدے آپ دے دھیانے لگے جانوراں چ مصروف ہوئے کدے زیادہ اگے نہ نکل جاؤ میرا چھوٹا جا بیٹا یوسف ہے کدے نو کتے بیڑیا ہی نہ کھا جائے اینو کوئی نقصان نہ پہنچا جائے تے کہن لگے ابا بابا جی قالوا لئنک نخذب ونحن عصبۃ انا اذا لخاسرون بابا جی پریشان کیوں جے اسی 10 بھراواں 10 بھرا ساڈے ہوندیاں اگر اینو تتی ہوا بھی لگ گئی تے اسی مرے ہی کار ساڈا کی پیدا پھر جین دا 10 جنے ساڈے ہوندیاں کو بھیڑیا آ جائے کوئی بگیاڑ یوسف نے ویکھ جائے ابا جی اسی دے نال میرے ویرو بابے نو کوئی پتہ نہیں میرے پتر اے میرے 10 پتر کی ارادہ کر کے آئے بیٹھے نے ایتھے دے کئیاں دیاں بلیاں نو سارا پتہ لگ جاندا ہے حضرت یعقوب علیہ السلام نو کوئی پتہ نہیں میرے 10 پتراں نے مشورہ کی کیتا ہے پتراں دے بہکاوے چ آ گئے نے پتر مطمئن پہ کر دے نے حضرت یعقوب علیہ السلام آخر پتراں تے مطمئن ہو گئے حضرت یعقوب علیہ السلام نے کیا چلو سو جاؤ سویرے لے جا جے نام صبح ہوئی حضرت یوسف علیہ السلام نو باپ نے تیار کیتا ہے آپ نے لایا آپ اچھے کپڑے پوائے اور اللہ دے پاک پیغمبر حضرت یعقوب نبی نے اپنے بیٹے یوسف نو تیار کیتا ہے محبت نال رخصت کرن لگے انج کر کے شربت بنا لیا روٹیاں لے لیاں اور میرے پتروں اے میرا یوسف تو بغیر دل نہیں لگدا اے دا خیال رکھیا جے اینو کھانا کھلایا جے اگر یوسف تھک جائے اینو موڈیاں تے چک لیا جے میرے یوسف نو اگر پریشانی ہووے پیاس لگ جائے تینو پانی پلایا جے اینو کلے نو نہ چھڑیا جے اور امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے اور مولانا عبدالستار مرحوم رحمت اللہ علیہ نے کمال ہی کیتا کہندے نے پنڈو باہر باپ نکلے اپنے پتر نو الوداع کرن واسطے باہر نکلے نے الوداع کرن واسطے تے باپ دے سامنے کدی ایک پتر موڈیاں تے چک لیندا ہے کدی دوجا پتر موڈیاں تے چک لیندا ہے یوسف نال محبتاں کردے جاندے نے جب تک نظر آندے رہے حضرت یعقوب علیہ السلام او درخت دے چھاویں کھلے رہے پنڈو باہر اڈے ج سمجھو کھڑے ہون گے اوتھے کھڑے آئی اس درخت دے نیچے پتراں نو ویکھ کے ایویں الوداع کر رہے نے ادھر 10 بیٹے نے ادھر کلا بیٹا ہے نبی نو فکر سی میرا نبی یوسف نبی بننے والا میرا پتر یوسف اللہ دا نبی بننے والا ہے نبی اپنی آنکھاں دو جل نہیں سنون دینا چاہندے مولانا عبدالستار ترجمانی فرمائیے کہندے او بھائی جس نال محبت او بھائی جس نال محبت تے موڈیاں اوپر چایا اسے بھائی دشمن وانگوں اوپر زمین دے پٹکایا دوویں او کہندے نے بے دل غصے ہویا دوجے دے دل غصہ چڑھیا تے خوب تماچے مارے جس ون حضرت یوسف جاون تے اگوں مارے آمن او اگوں مارن آمن سارے نال مسکینی یاد کراوے او نال مسکینی یاد کراوے سوال کیتا کرے سوال انہاں نال مسکینی یاد کراوے تے نبی کرے سوال انہاں پیارا باپ سپردہ والا تے کیوں بھول گیا تسانو
مولا فرماتے ہیں جتھے آ کے بھرا دی نظراں تو بابے دی نظراں تو جلو اوتھے ہی زمین تے پٹک دیتا ہے، اوتھے ہی کوئی تھپڑ ماردا ہے۔ حسد دی اگ تے بلی سی محبت تے ہے ہی کوئی نہیں، نفرت کردے سن، اے نفرت دی وجہ تو شیطان نے ایڈی مت ماری ہے سکے ویر نو، اے چھوٹے جے معصوم نو مار رہے نام حضرت یوسف علیہ السلام کدی کسے ویر منے جاندے نے، کدی کسے بھائی منے جاندے نے، آندے نے تسی میرے بابے نال اپنے ابو نال کیویں وعدے کر کے آئے ہو، کیویں او دے نال وعدے تے دو پمان کر کے آئے ہو، ویروں کوئی ہے تواڈے اندر جڑا میرے نال بھی خیر خائی کرے، جڑا میرے نال بھی محبت کرے نا، جڑا میرا بھی خیال کرے، جڑے ابو دے وعدیاں دا پاس کرے، پر کون ہے؟ ادوں حسد دی اگ جل چکی سی نا، انہاں جناب زیادتی دی انتہا کیتی ہے۔ مولا فرماندے نے 9 میل دا سفر اس تو اگے کنویں تک پہنچ دیاں جناب یوسف نو سزاواں دیندے گئے نے، مار دے گئے نے، اللہ اکبر، جنہ کنویں چ سٹنا ہے، جنہ ذبح دے ارادے تے لے آندا ہے، او محبتاں تے تھوڑیاں ہی کر دے سندے، راج مار دے گئے نے، سزاواں دیندے گئے نے۔ حضرت یوسف علیہ السلام نو لے جا کے کنویں دے اوپر کھڑا کر کے کنویں تے زمین کنویں دے اندر پہلے جناب اللہ اکبر امام ابن کثیر فرماندے نے ایک برا کہندا ہے نو سپاہی کرنا، جناب بڑا برا یہودا کہندا ہے نام تسی میرے نال وعدہ کیتا سی کنویں چ سٹ دیو نام۔ حضرت یوسف نو کنویں چ سٹن لگے نے، کہندے نے ویراں آ جناب یوسف دی قمیض اتروا رہے نے، کرتا اتروایا۔ حضرت یوسف نبی کہن لگے ویرو آخر میں تواڈا بھرا واں، مینوں تسی کنویں چ سٹن لگے ہو، گل اے وے میرے جسم تے قمیض تے رہن دیو، اگر زندہ رہا تے سردی گرمی تو بچ جاواں گا، تے اگر موت آ گئی میرے کفن دا کم آ جائے گا۔ انہاں نے بھی ترس نہیں کیتا، کرتا اتروا لیا نام، جناب یوسف نے ظلم کر دیا انہوں کنویں چ سٹ دیتا ہے۔ مولانا فرماندے نے ادھر جناب یعقوب نبی پتر دا انتظار کرن واسطے شاماں دے ویلے پھر باہر آ کے اوتے کھڑے ویکھن لگ پینے، پیو دھی بیٹھے راستے اوپر تے شام نماشام پیاں غم دے نال یعقوب نبی نو تے بہت دلیلاں گئیاں، اٹھ اٹھ بیندا مڑ مڑ ویکھے تے شالا خیری آمن جدید جدی طلب یعقوب نبی نو، او جدی طلب یعقوب نبی نو انہوں کھوے چ سٹی جاون، بکرا لے کر سبا کی تو نے تے کرتا لہو بھریا، چلے پاس نبی دے مقربانہ کر کے، او چلے پاس نبی دے تے مقربانہ کر کے۔ ادھر نبی انتظار کر رہے ہیں، انہوں پتہ ہی نہیں میرے پتر نو 9 میل دور کنویں چ سٹی جا رہے ہیں، اے میرے اللہ دی قدرت، ادھر یوسف نو کنویں چ سٹے ہیں، ادھر آسمان والے کیا جبریل دوڑ لا دے میرے یوسف نو کنویں چ جان تو پہلے پہلے رکنا ہے۔ جبریل علیہ السلام فرماندے نے سونیا نبیاں میں زندگی چ ایک واری ادوں 600 پر کھولے سن، بھراواں کھوہ چ سٹیا تے 7ویں آسمان تے سن، دوڑ لائی تے کنویں چ تھلے جان تو پہلے میں یوسف علیہ السلام نو پکڑ کے نیچے زمین تے پتھر کر دیتا ہے، آرام نال اوپر بٹھا دیتا تے نال وہی اللہ دی طرفوں پیغام سنا دیتا ہے، میرے پیغمبر پریشان نہ ہو جے، اللہ دے نبیہ پریشان نہ ہوئی، تہاڈا رب کہندا ہے انہاں نو تہاڈے دروازے تے ٹور کے لے آواں گا۔ اللہ کولو دعا ہے اللہ سانو حسد والی بیماری تو محفوظ فرمائے۔ ایتھوں انشاءاللہ اگلے جمعے دا آغاز کریں گے۔ واقول قول ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین، واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔